نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدین بدا غریبا وسيعود كما بدا فطوبى للغرباء. فرمایا کہ دین آیا بھی غریب کو ہے. میں محمد کریم صلی اللہ علیہ وسلم یتیم، اللہ نے دین میں یتیم محمد کریم کو بھیجے، غریب کو دین آئے اور قیامت تک راسے بھی غریب کو، قیامت تک راسے غریب دیکھو. فطوبى للغرباء، کہیں کو خوشخبریاں دے مبارکاں چاچے دے دن، کہیں کو مبارکاں دے خوشخبریاں دوست دین، رشتہ دار دین، مامے چاچے دین. او غریبوں تو سادہ خوش قسمت ہے کہ تو ابو آمنہ دلال سارے نبی دا سردار آن مبارکاں کہنے دیں کہ میں محمد غریبے کو مبارکاں دے نبیاں کہ دین دے وارے تو سلام کرسو. تو زمان تے دیکھو تو صحیح مدرسیاں دے وچ امین دے وال پروفیسر دے وال سکول دے کال کے یونیورسٹی پڑھتے پرسن قرآن پڑھن والے تو کو نظر ہم سے غریب دے وال نظر آتے. اور یہ ریاضیاں سائنس تے ٹیکنالوجی فلانی ڈپلومے ایک ہنر پیسے کما دے اصل علم ہے جو قرآن تے حدیث کا علم ہے جڑا دنیا کے انسان کو کم ہم لے کے قبر دی کم ہم سے قیامت والے دی سفارش کر کے جنت کے